جناب والا، اج خلیج اور مشرق وسطیٰ دے وچ پیدا ہون والی صورتحال نے اک واری فیر اک سوال کھڑا کر دتا ہے کہ کی ایہہ جیہڑا بھارت ہے، ایہہ واقعی خود مختار خارجہ پالیسی رکھدا ہے یا فیر وڈیاں وڈیاں طاقتاں دے درمیان توازن قائم رکھن دی اک صرف اور صرف معمولی جیہی کوشش کردا ہے بس؟ جدوں غزہ دے وچ ہزاراں شہری شہید ہوندے ہے تاں اودوں تاں ایہدی زبان نوں تالا لگ جاندا ہے، اودوں تاں منہ دے وچوں اک لفظ نہیں پھٹدا، اودوں تاں انسانی حقوق دیاں تنظیماں نوں سپ سنگھ جاندا ہے۔ اور جدوں ایران اور اسرائیل دے درمیان کشیدگی ودھی تاں تسی ایہہ دیکھو کہ بھارت نے ایداں دا موقف اختیار کیتا کہ جیہدے نال نہ تاں امریکہ اور اسرائیل، نہ اوہ ناراض ہووے اور نہ ہی ایران، کیونکہ اسرائیل دے نال دفاعی تعاون چاہیدا ہے اور ایران اور خلیجی جیہڑے ممالک نیں، انہاں دے کولوں چاہیدی ہے توانائی۔ بھارت دی معیشت دا بہت وڈا حصہ خلیجی تیل دے اتے کھڑیا ہویا ہے۔ لکھاں بھارتی شہری غریب ممالک دے وچ کم کردے تہاڈے، اور ارباں ڈالر دی جیہڑی ترسیلات زر ہے، اوہ بھارت پہنچدی ہے۔ لیکن ایہدے باوجود نئی دہلی دی پالیسی اکثر صرف اور صرف ری ایکشن they اتے آندی ہے۔